یہ تے صرف دو تین گلاں کیتیاں نے انشاءاللہ. تے نماز پڑھن دا فائدہ کی ایک حدیث سنا دے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے، ان دا نام ہے عمر بن ابسا. کی نام ہے؟ عمر بن ابسا رضی اللہ تعالیٰ عنہ. صحیح مسلم دی روایت پڑھن لگا. ایک دوسرا صحابی جن دا نام ہے ابو امامہ بہلی رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عمر بن ابسا نے نبی پاک دی حدیث ابو امامہ بہلی نو سنائی. حدیث مصطفیٰ کیا عمر بن ابسا فرمان لگے میں نبی پاک دے کولو نماز دے متعلق سوال کیتا، طہارت دے متعلق سوال کیتا. آقا فرمان دے نے نماز جنت دی کنجی ہے تے نماز دی کنجی طہارت وضو. حضرات میری طرف دھیان کرنا. عمر بن ابسا فرمان دے نے رسول اللہ نے فرمایا جیڑا بندہ وضو کردہ نماز پڑھن واسطے آؤندہ ہے، وضو کردہ اے ہتھاں دیاں انگلاں پوریاں چو پانی تے قطرے زمین تے ڈگ دے. اللہ پاک دی قسم ہے جی میں پانی دے قطرے زمین تے گر دے نے ہتھاں دے گناہ سارے زمین تے گر جاندے نے. ہتھاں دے سارے گناہ زمین تے گر جاندے نے. پھر بندہ منہ دے اندر پانی ڈال کے کلی کر دے. آقا فرماندے نے منہ دے گناہ معاف. پھر نک نو پانی لاندے نک دے گناہ معاف. چہرہ دھوندا ہے چہرے دے گناہ رب معاف فرما دیندے نے. ہاتھ کونیاں تک بازو دھوندے ہتھاں دے بازواں دے گناہ معاف. سر دا مسا کرے گا سر دے گناہ معاف. پیر دھوے گا پاؤں دے گناہ معاف. میرے آقا فرماندے نے دھیان نال وضو کر کے نماز پڑھ دائے تے نماز دے اندر اپنا دل رب دی یاد لئی خالی کر دیندا ہے. گل سمجھ آ رہی؟ نماز پڑھ دے تے نماز اندر دعاواں پڑھ دے ذکر اذکار انج نماز پڑھ دے گویا کہ رب مینوں ویکھ رہا ہے. توجہ نال اے نہیں مولوی چھیتی کر میں پٹھیاں دا دبا بھی لے آنا توڑی بھی مال نو پانی. استغفراللہ. توجہ نہ نماز پڑھ دے. خدا دی قسم منافق اول تے نماز پڑھ دے ہی نہیں. میری گل سمجھ آ رہی؟ مڑ کے تسی بابے عبدالستار نو یہ نہیں کہنا سمجھ نہیں آئی ہونے کہہ لو جو کہنا. سمجھ آ رہی ہے؟ منافق اول تے نماز پڑھ دے ہی نہیں. جے پڑھن گے اس کونے سستی دے مارے آخری رکعت اندر آن گے تے آ کے امام رکوع او رکوع امام سجدے او سجدے. خدا دی قسم رب رحمان فرما رہے نے رسول اللہ فرما رہے نے منافق اول تے نماز پڑھ دے ہی نہیں. جے آن گے تے نماز اندر رب دا ذکر کر دے ہی نہیں. استغفراللہ. جے کرن گے تے بہت کم. ذرا سوچو فکر. خدا دی قسم رہنمائی والی کسر نبی پاک نے کوئی چھوڑی؟ جڑا چپ کر کے پیچھے بوتھا چوک کے آ گیا مسیح تے کھلو گیا سلام پھیری ہو جا رہے لوگ کہتے ہیں بڑا پکا نمازی. تہاڈی جانے بلا پکا نمازی بندہ منافق ہے. جہنم دے سب تو نیچے والے درجے اندر ہوئے گا. کی فائدہ سردی اندر گھروں ٹھنڈے پانی نال وضو کیتا ہے وہ بھی چجدا نہیں. آ کے ڈاواں ڈوراں دی طرح کھلو گئے ہیں تے وچ بھی کچھ پڑھنا ہے. چپ کر کے کھلو جانا رکوع سجدہ ہو گیا. یہ منافق انج کردے نے مومن بندے انج کردے. رسول اللہ فرماندے توجہ نال وضو کر کے توجہ نال نماز پڑھے. توجہ نال تے نماز اندر اپنے دل نو رب دی یاد لئی خالی کر دے وے کو سبحان اللہ. ٹک کے نماز پڑھتا ہے سکون نہ پڑھتا ہے دعاواں پوریاں کرتا ہے سجدہ سکون نہ کرتا ہے تے نماز مکمل پڑھ کے تسلی نال پھر رب دا ذکر کر کے جدوں باہر جائے گا. ادھر میری طرف ویکھو نوجوانوں بابیو
مینو اللہ پاک دی عزت دی قسم ہے رسول اللہ فرماندے نے توجہ نال وضو کر کے توجہ نال نماز پڑھن والا بندہ انج گناہاں تو پاک صاف ہو جاندا ہے جویں ماں دے پیٹ وچوں اج ہی پیدا ہویا ہے۔ اجے ٹھنڈ تانوں تھوڑی پئی ہے ہن ہور پین لگی۔ حضرت عمر بن ابسا نے اے حدیث سنائی کہ انج گناہاں تو پاک توجہ نہ نماز پڑھن والا توجہ نہ وضو جویں ماں دے پیٹ وچوں اج ہی پیدا۔ مسلم دی روایت۔ او دوسرا صحابی ابو امامہ باہلی انہوں شک پہ گئی روایت اندر، وہ کہنے لگے بھائی جان کتے بھولتے نہیں گئے ہیں، اکو باری نماز پڑھو وضو کرو اتنا زیادہ ثواب، بھولتے نہیں گئے۔ حضرت عمر بن ابسا بزرگ نے بابا جی نے تے بول کے کہن لگے ابو امامہ میری داڑھی سفید ہو گئی ہے، ہڈیاں کمزور نے، بوڑھا ہو گیا، موت دا وقت قریب ہے، ولا اس حال اندر اللہ تے اون دے رسول تے مینوں جھوٹ بولن دی کیا ضرورت ہے؟ جیڑا بندہ جان بوجھ کے نبی پاک تے جھوٹ بولے سمجھو نے اپنا ٹھکانہ جہنم بنا لیا ہے۔ ہن عمر بن ابسا فرماندے نے مینوں رب دی قسم ہوئے ابو امامہ 1 2 3 4 5 6 7 اگر 7 مرتبہ اے حدیث میں نبی پاک کو سنی ہندی میں کدی نہیں سی بیان کرنی۔ عمر بن ابسا فرماندے نے مینوں پروردگار دی قسم ہے میں رسول اللہ کولوں اپنے کناں نال 7 نہیں 7 نالوں کئی مرتبہ زیادہ سنیا ہے۔ جڑا بندہ توجہ نال وضو کرے توجہ نہ نماز پڑھے ایک نماز پڑھ کے باہر جائے گناہاں تو انج پاک صاف جویں ماں دے پیٹ وچوں اج ہی پیدا ہویا ہے۔ فرمایا ہے 7 نالوں زیادہ مرتبہ میں حدیث سنی ہے۔ ہن دسو کی خیال ہے پڑھو گے کتنا فائدہ یار۔ ایک نماز دوسری نماز درمیان جو گناہ نے گناہاں تو کفارہ سبحان۔ انس بن مالک فرماندے ایک بندہ آیا کہندا سونےو گناہ بڑا وڈا کیتا حد لا دیو، جتھے حد مانگ رہے ہے تو گناہ تو وڈا ہی ہونا ہے۔ ادھر اذان ہو گئی آپ نے فرمایا چلو نماز پڑھو، نماز پڑھ لی، نماز دے بعد آندا سونےو گناہ بڑا وڈا کیتا ہے حد لا دیو۔ آپ نے نہیں پوچھا کی کیتا ہی کیوں کیتا ہی کدوں کیتا ہی کتھے کیتا ہی نہیں، آپ نے فرمایا تو نماز پڑھی ہون پڑھی ہے، فرمایا نماز دی برکت دی وجہ نال رب نے تیرے سارے گناہ معاف کر دیتے۔ ابو ذر بیان کر دے رسول اللہ ایک باغ چ گئے ٹیڑیاں پکڑ کے ہلائیاں پتے سارے زمین تے، فرمایا صحابیو جڑا نماز پڑھدا ہے جویں پتے زمین تے ڈگ گئے نے خدا دی قسم بندے دے گناہ زمین تے۔ یا اللہ ساڑیاں بیبیاں نو بھی نماز پڑھن دی توفیق دے تے بندیاں نو اوے اچھی بولو۔ یہ 10-10 ہزار دا میک اپ تھپ لیندیاں نے بیوٹی پارلر ان کو نماز پڑھواندی مولانا یہ تے قاری صاحب ہونے تے کریم لائیے پھر کریم لے جائے گی اسی نماز نہیں پڑھنی نماز تسی پڑھو لو۔ تقریراں سنی جان گیاں نعتاں سن ماں علی نام سناؤ تی علی نام سناؤ نماز کنے پڑھنے۔ شیر پنجاب مولانا منظور صاحب نو جان دے بابا جی دے بیلی ہونے ایک نبی پاک دی حدیث آپ نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے اپنی بیویاں نال پیار ہے خوشبو نال پیار ہے تے شیر پنجاب فرماندے نے او خوشبو نال پیار کرن والے ہو اپنی بیویاں نال پیار کرن والے ہو نمازاں تواڈے پیو نے پڑھنی ہیں۔ یہ شیر پنجاب دی محبت دی گل ہے انہاں کہا نمازاں وی تے اسی پڑھنیاں نے بڑھیاں نال پیار خوشبوواں نال پیار تے نماز کنے پڑھنی۔ اللہ کرے رب سانو ساڑے بچیاں نو نمازی بنائے۔ ہن جاگ دے بیٹھے میں 2 گھنٹے اور باز کرنا بہو گئے بھج نہ جایا جائے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق